وسلم نے آج تو کم و بیش 1400 سال پہلے بیان کر دیتا ہے۔ اس حل نو چھوڑ کے کوئی نیا حل تلاش کرنا یا اس حل دے مقابلے تے کوئی نیا حل پیش کرنا یقیناً دعوت حق نو ٹھکران دے برابر ہے۔ تو آئیے نبی علیہ الصلوۃ والسلام نے زندگی دے تمام مسائل دا جو حل پیش فرمایا ہے وہ میں تساں احباب دے سامنے پیش کرنا۔ آئندہ مضمون نبی علیہ الصلوۃ والسلام نے مسائل دا حل جو پیش فرمایا ہے ایک قرآنی پیکج دے حوالے دے نال وہ تواڈے پیش خدمت کرن دا ارادہ ہے۔ ایک قرآنی پیکج 5 چیزاں تے مشتمل ہے اور بلا تاخیر اور بلا تمہید میں پہلی بات دا تذکرہ کرنا، جڑا بندہ اس پیکج نو اپنی زندگی اندر آن کرے گا اور اس نو عام کرے گا، اللہ پاک اس نو ہر قسم دے فتنے، شر، بیماری، آفت، نظر بد اور جادو اور ہر قسم دی بندش اور رکاوٹ تو اللہ تبارک و تعالی نجات عطا کرن گے۔ احباب گرامی قدر 5 چیزاں تے مشتمل جو قرآنی پیکج ہے، آئیے اوچوں سب تو پہلی بات دا تذکرہ میں کراں۔ یہ جڑی ہے نا سورۃ الفاتحہ، یہ صرف فرض نمازاں لی نہیں، یا سنتاں یا نفلاں لی نہیں، یا وطر یا نماز عیدین لی نہیں، بلکہ سورۃ الفاتحہ سفر دے اندر، حضر دے اندر، گاڑی چلاندے ہیں، موٹر سائیکل تے بیٹھے ہیں، دکان تے بیٹھے ہیں، گھر اندر بیٹھے ہیں، بستر تے لیٹے ہیں، کثرت دے نال سورۃ الفاتحہ دی قرات کرو، تلاوت کرو، اس نو پڑھو۔ جڑا بندہ سورۃ الفاتحہ نو اپنی زبان دا ورد بنا لے، توجہ میرے وال، اور ایدی تعداد ڈیلی یومیہ ہر روز ہزاراں اندر لے جائے، اللہ تبارک و تعالیٰ اس بندے واسطے توفیق، نور، رحمتاں اور برکتاں دے سارے دروازے ہی کھول دیں دے۔ اس سورۃ الفاتحہ اس امت تے اللہ پاک دا بہت بڑا احسان ہے، اور بالخصوص ہن دی گھڑی تک جڑا بندہ کہندا نا مینوں فلاں مرض تو نجات نہیں ملی، میں اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا ہوں کہ تنہائی دی اندر سورۃ الفاتحہ نو اپنا ورد بنا کے دیکھے۔ جتھے سورۃ الفاتحہ پڑھی جائے اتھے کوئی بیماری نہیں ٹھیڑ سکتی۔ بے شمار واقعات نے، یہ سورۃ الفاتحہ اللہ دا نور ہے، اللہ دا بہت بڑا احسان ہے اس امت تے۔ سننے بھی داود دے اندر ایک واقعہ موجود ہے کہ نبی کل کائنات علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی ایک دیہات دے قریب تو گزرے، آندنے جدوں میں دیہات دے قریب تو گزریا تے چند لوگ میرے کو آئے تے آ کے کہنے لگے حضرت ساڈے پنڈ دے اندر نا ایک نوجوان ہے، وہ بے وقوف ہے، دیوانہ ہے، پاگل ہے، اگر تواڈے کول کوئی پڑھائی یا دوائی ہے تے انہوں آ کے دم کر دیو۔ صحابی آندے نے میں چلا گیا اس پنڈ دے اندر، واقعی بڑا خوبصورت نوجوان، رسیاں دے اندر انہوں جکڑیا، سلاخاں دے پیچھے انہوں بند کیتا۔ آندے نے 3 ایام 3 دن میں اس پنڈ دے اندر رہا، صبح اور شام صرف اور صرف میں سورۃ الفاتحہ پڑھ کے انہوں دم کردا رہا۔ چوتھا دن آندے نے بعد چوں آیا ہے اللہ نے فاتحہ دی برکت دے نال انہوں مکمل صحت یاب فرما دیتا۔ شوگر دیاں باتاں کر دے ہو، کینسر دیاں باتاں کر دے ہو، امراض اور درداں دیاں باتاں کر دے ہو، اللہ دے بندو مان جاؤ اس حقیقت نو کہ سورۃ الفاتحہ ساڑی تنہائی دا ورد نہیں، سورۃ الفاتحہ ساڑا معمول نہیں، وگرنہ جڑا بندہ سورۃ الفاتحہ پڑھدا ہے نا، اللہ تبارک و تعالیٰ انہوں روحانی طور تے، جسمانی طور تے قوت، طاقت اور اللہ تبارک و تعالیٰ روحانی حلاوت نصیب فرما دیں۔ بخاری شریف دی روایت اکثر تسی علماء دے کولوں سنتے رہندے ہو، حضرت ابو سعید خدری فرماندے نے پنڈ دے چودھری نو جدوں سپ نے ڈس لیا اور میں او دے قریب گیا تے لوگاں نے کہا وساؤ لہو بے کل شیء،
اسی یہ علاج معالجے واسطے سنیاسی باویاں نو دکھایا، طبیباں نو دکھایا، حکیماں نو دکھایا، ڈاکٹراں نو دکھایا، لیکن یہ درد دے اندر ذرہ فرق نہیں آیا۔ حضرت ابو سعید خدری فرماندے نے 7 مرات 7 دفعہ میں پورے یقین دے نال سورۃ الفاتحہ پڑھ کے اتنے دم کیتا۔ جدوں میں 7ویں دفعہ سورہ فاتحہ پڑھ کے دم کیتا تے اللہ پاک نے انہوں مکمل صحت یاب فرما دیتا ہے۔ اور رفع الیدین کرنے والوں، اے آمین بالجہر کہنے والوں، پیراں دے نال پیر ملانے والوں، نبی دی سنت اور حدیث اور عقیدہ ختم نبوت مر مٹنے والوں، کٹ جانے والوں، دسو پیغمبر دیاں انہاں حدیثاں تے کون عمل کرے گا؟ کیا گھر دے اندر اگر بیوی بیمار ہو جائے تو فاتحہ پڑھ کے دم کرنا ہے؟ گھر دے اندر تیری والدہ بیمار ہو جائے تو فاتحہ پڑھ کے یقین نال دم کرنا ہے؟ ڈاکٹر دی میڈیسن تے صبح و شام پابندی دے نال دینا ہے، ایک لمحہ پردہ ناغا نہیں کردا۔ اور خدا دی قسمیں میں اس اللہ دی عزت نو گواہ بنا کے کہنا، جتنے یقین دے نال تو ڈاکٹر دی میڈیسن استعمال کرنا ہے، کتے اس یقین دے نال تو سورۃ الفاتحہ پڑھیں، اللہ تبارک و تعالی تینوں دین و دنیا آخرت دے سب خزانے عطا فرما دے۔ حافظ ابن قیم رحمت اللہ علیہ ایک بہت بڑے اللہ دے ولی گزرے نے، آندے نے انہاں دی کتاب ہے الجواب الکافی، آندے نے میں مکہ مکرمہ دے اندر گیا، آب و ہوا تبدیل ہوئی تے طرح طرح دیاں بیماریاں نے نا مینوں گھیرا پا لیا، فما وجدت طبیبا، مینوں مکے دے اندر کوئی ڈاکٹر نہ ملیا، کوئی کلینک، کوئی ہاسپٹل نہ ملیا۔ حضرت ابن قیم فرماندے نے میں حرم پاک سے بہ گیا، سورۃ الفاتحہ پڑھنی میں شروع کر دیتی، آندے نے بس میں چند دن سورہ فاتحہ پڑھی ہے، اللہ تبارک و تعالیٰ نے مینوں فاتحہ دی برکت دے نال مکمل صحت یاب فرما دیتا ہے۔ تو میرے پیارے بھائیوں اور پردے اندر بیٹھنے والی میری بیٹیوں، سورۃ الفاتحہ اللہ پاک دی بہت بڑی رحمت ہے، واللہ العظیم اس سورۃ الفاتحہ نال محبت کرو، پیار کرو، دل جلد ہے۔ اور خدا دی قسم تکلیف دی انتہا ہے کہ اج دا مولوی نماز اندر بھی سورہ فاتحہ نہیں پڑھن دیندا، حالانکہ سورہ فاتحہ ہر لمحے پڑھنی چاہیے اور ہر حالت اندر محبت اور عقیدت دے نال پڑھنی چاہیے۔ اور بالخصوص جڑے میرے بزرگ تشریف فرما جے نا، میرے بزرگوں آخر عمر دے اندر یہ سورۃ الفاتحہ بہت بڑا سہارا ہے، یہ سورۃ الفاتحہ اللہ دی بہت بڑی رحمت ہے، پڑھتے رہا کرو، گنگناندے رہا کرو۔ اور آئیے میں اس قرآنی پیکج دا دوسرا اور اہم ترین پہلو بیان کراں۔ پہلی تو بات ہے سورۃ الفاتحہ، جدو سورۃ الفاتحہ پڑھ لو تو دوسرے نمبر تے کی پڑھنا ہے، نال اس گل تے بھی غور کریو، دعوت حق لوگ شفاواں واسطے کوئی لال رنگ دے دھاگے بن رہا ہے، کوئی شفا واسطے کڑے پا رہا ہے، کوئی نظر بد تو بچن واسطے اپنی گڈی نہ کالے رنگ دی ٹاکی بن رہا ہے، بچے دے جوتے بن رہا ہے، کوئی اپنے گھر دی چھت تے الٹی ہانڈی رکھ رہے نے۔ اللہ معاف فرمائے، طرح طرح دے توہمات اور کائنات دا بدترین شرک معاشرے اندر موجود ہے۔ ان حالات دے اندر سورۃ الفاتحہ یہ دعوت حق ہے، سورۃ الفاتحہ یہ دعوت قرآن ہے، سورۃ الفاتحہ یہ دعوت حدیث ہے، سورۃ الفاتحہ یہ دعوت اہل حدیث ہے۔ اہل حدیثو تانوں اہل حدیث ہونا مبارک ہوئے، تواڈے علماء کرام حجریاں اندر بیٹھ کے وظیفے نہیں کردے، تواڈے علماء کرام شرکیہ تویزات فروخت نہیں کردے۔ آئیے ہر مسئلے دا حل سورۃ الفاتحہ ہے، ہر بیماری دا حل سورۃ الفاتحہ ہے۔ تے جدوں محبت نال فاتحہ پڑھ لو نا تے دوسرا نمبر کیڑا ہے؟ آئیے ذرا قرآنی پیکج تے غور فرمانا۔ اللہ فرما رہے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، آواز نہیں آئی درود پاک دی، ہجے شیر اہل حدیث دا خطاب ہونے والا ہے۔ حضرت پٹھوی صاحب تشریف فرما نے، ہجے تسی سو گئے ہو، سونے تے ذرا درود پاک پڑھو، جناب محمد، جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا، فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ آئیے لوگ
لوگوں اللہ دی طرفوں شفا آ گئی ہے، اللہ دی طرفوں رحمت آ گئی ہے، اللہ دی طرفوں بہار آ گئی ہے، اللہ دی طرفوں تہاڈی بیماریاں دا علاج آ گیا ہے، دکھاں دا علاج آ گیا ہے، اداسیاں پریشانیاں تمام مصیبتاں دا اللہ پاک نے پیکج اللہ پاک نے تانوں عطا کر دیتا ہے۔ آئیے میری عزیزہ، میری بیٹی، میری بہن، میری ماں، کوئی بھی بیماری کوئی بھی پریشانی، اللہ نہ کرے تیرا بیٹا بیمار ہو جائے، اللہ نہ کرے تیرے بیٹے نو بخار ہو جائے، اللہ نہ کرے کوئی بیماری دا مسئلہ بن جائے، محبت دے نال سورہ فاتحہ پڑھیا کرو تے اپنے مریض دے دم کریا کرو۔ فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ جدوں سورۃ الفاتحہ پڑھ لیں تے دوسرے نمبر تے آیت الکرسی، آیت الکرسی نال پیار پا۔ اللہ دے بندو میں کن الفاظ دے اندر آیت الکرسی دی طاقت بیان کراں، کس انداز دے اندر آیت الکرسی دی تاثیر بیان کراں۔ میرے کولو انداز نہیں، میرے کولو الفاظ نہیں، میرے کولو دلائل نہیں کہ جن دے اندر میں سے آیت الکرسی دا مقام و مرتبہ بیان کراں۔ اللہ پاک دی قسم آیت الکرسی دے اندر اللہ پاک نے بڑی طاقت رکھی ہے، آیت الکرسی دے اندر اللہ پاک نے بڑی قوت رکھی ہے، آیت الکرسی دے اندر اللہ پاک نے بڑی تاثیر رکھی ہے۔ یار میں تفصیل اندر نہیں جاندا، بڑے اختصار دے نال عمل الیوم واللیلہ اور زاد المعاد چو ایک حسن درجے دی حدیث پاک پڑھنا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا جیڑا میرا امتی عقیدہ توحید مضبوط ہوئے اور بدعات تو بچنے والا ہوئے، اللہ دے فرائض دا پابند ہوئے، حرام تو بچن والا ہوئے، فرمایا فجر تو بعد، زور تو بعد، عصر تو بعد، مغرب تو بعد، عشاء تو بعد، پنجا نمازاں تو بعد ایک ایک دفعہ اگر وہ آیت الکرسی پڑھ دے تو آیت الکرسی دی اندر اتنی طاقت ہے، آیت الکرسی دی اندر اتنی قوت ہے، آیت الکرسی دی اندر اتنی تاثیر ہے کہ پیغمبر نے فرمایا اگر میرا امتی پنجا نمازاں تو بعد ایک ایک دفعہ اگر آیت الکرسی پڑھ دے کہ اللہ پاک اس پڑھن دی وجہ تو جنت جیا خزانہ بھی اپنے بندے نو بغیر حساب دے عطا فرما دیندے نے۔ یار جے ایک ایک دفعہ پنجا نمازاں تو بعد آیت الکرسی پڑھیے میرے بزرگوں تے اللہ جنت جیا خزانہ بھی عطا فرمائے۔ تے جے بندہ سائیکل چلاندا، موٹر سائیکل چلاندا، سفر دے اندر، حضر دے اندر، اپنی بیڈ تے بیٹھا، بستر تے بیٹھا، دکان تے بیٹھا، اگر کثرت دے نال آیت الکرسی پڑھے گا اللہ پاک انہوں دین و دنیا آخرت دے سب خزانے عطا کر دین گے۔ اور لوگوں نظر بد دا علاج آیت الکرسی، اللہ دے بندو جادو دا علاج آیت الکرسی، ہر قسم دے دورے دا علاج آیت الکرسی، ہر قسم دی بیماری نظر بد اور اسیب دا علاج آیت الکرسی۔ امام ابن قیم رحمہ اللہ بیان فرماندے نے وَقَانَ شیخنا ابن تیمیہ یعالج الامراض الروحانیہ والجسمانیہ بالآیت الکرسی۔ میرے استاد امام ابن تیمیہ رحمت اللہ علیہ، امام ابن تیمیہ رحمہ اللہ روحانی بیماریاں دا علاج، جسمانی بیماریاں دا علاج آیت الکرسی دے نال کر دے رہے۔ اور لوگوں آیت الکرسی قرآن دی ہر آیت شان والی ہے، قرآن دی ہر آیت مقام والی ہے، لیکن میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قرآن پاک دیاں ساریاں آیتاں دے اندروں، قرآن پاک دیاں ساریاں آیتاں دے اندروں اگر سب نالوں زیادہ شان ہے آیت الکرسی دا ہے، سب نالوں اونچا مقام ہے آیت الکرسی دا ہے، سب نالوں زیادہ رتبہ آیت الکرسی دا ہے۔ آئیے لوگوں جو میں دعوت حق دینی چاہنا، مسند احمد بن حنبل دے اندر میرے پیغمبر دا فرمان ہے، آپ نے فرمایا جڑا میرا امتی آیت الکرسی نال پیار کردا ہے، جڑا آیت الکرسی دے نال محبت کردا ہے، قیامت دا دن ہوئے گا اللہ پاک آیت الکرسی نو زبان عطا کرے گا، اللہ آیت الکرسی نو ہونٹ عطا کرے گا، اللہ آیت الکرسی نو زبان تے ہونٹ عطا کرے گا۔ جڑا محبت نہ پڑھدا رہا ہوئے گا آیت الکرسی او دی شفاعت کرے گی تے اللہ انہوں جنت دا مہمان بنا دیں گے۔ یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔
آئیے لوگوں شفا آ گئی ہے، رحمت آ گئی ہے۔ اللہ پاک نے قرآن اتار دیتا ہے، قرآنی پیکج اتار دیتا ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا ہے؟ آپ نے فرمایا صحابہ جڑا بندہ رات نو سون لگا اپنے بستر تے آیت الکرسی پڑھ کے لیٹ جائے، ساری رات شیطان او دے قریب آندا نہیں، تے پیغمبر نے فرمایا رحمت دا فرشتہ او دے سرانے تو جاندا نہیں۔ ساری رات اللہ رحمت دے فرشتے نو او دا نگران بنا کے او دے سرانے تے کھڑا کر دیندے نے۔ اللہ پاک شیطانی اثرات تو دور کر دیندے نے۔ اور لکھیا اللہ والیاں نے لکھیا، نیک لوگاں نے لکھیا، جیڑا بندہ ہزاراں دی تعداد اندر، سینکڑیاں دی تعداد اندر آیت الکرسی پڑھدا ہے نا، اللہ رحمت دے فرشتے او دے دوست بنا دیندا ہے، اللہ رحمت دے فرشتے او دے ساتھی بنا دیندا ہے، اللہ رحمت دے فرشتے او دے مددگار بنا دیندا ہے۔ یہ لوگوں دعوت حق، دعوت اہل حدیث ہے، تہاڈیاں بیماریاں دی شفا سورۃ الفاتحہ ہے۔ نظر بد اور جادو دا علاج دھاگے نہیں، کڑے نہیں، منکے نہیں، اے ٹاکیاں نہیں، انہاں لیراں فقیراں دے اندر کچھ نہیں۔ اگر تو نظر بد اور اسیب اور ہر قسم دے جادو تو بچنا چاہنا ہے، اگر تو اللہ پاک دی حفاظت دے اندر آنا چاہنا ہے، کثرت اور محبت دے نال آیت الکرسی پڑھیا کر۔ اور میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد، آواز بیٹے تھوڑی جی ہلکی کرو، آواز ہلکی کرو۔ نبی کل کائنات علیہ السلام نے فرمایا ہے، آقا فرماندے نے ایک اسم اعظم ہے۔ توجہ میرے والو گلاں کرن والے ہو، قاری صاحب ساڈیاں دعاواں اٹک گئیاں، ساڈیاں دعاواں لٹک گئیاں۔ لیلۃ القدر نو منگیا ہے، رب نے دعا قبول نہیں کیتی، حج تے منگیا، عمرے تے منگیا ہے، ساڈیاں دعاواں اٹک گئیاں لٹک گئیاں۔ پیغمبر نے فرمایا او میرے صحابہ ہے کہ اسم اعظم ہے، ایک اسم اعظم ہے۔ اسم دا معنی نام، اعظم دا معنی وڈا، اسم اعظم دا معنی ایک وڈا نام ہے۔ جڑا میرا امتی اپنی دعا تو پہلے اسم اعظم پڑھ لوے، اللہ اسم اعظم دی برکت دے نال اپنے بندے دی دعا نو قبول فرما لیندے نے۔ امام ابن تیمیہ نے لکھیا ہے او جڑا اسم اعظم ہے آیت الکرسی دا پہلا ٹکڑا ہے، اللہ لا الہ الا هو الحی القیوم۔ جڑا بندہ اپنی دعا تو پہلے ٹکڑا ایک دفعہ پڑھ لے، 10 دفعہ پڑھ لے، 100 دفعہ پڑھ لے، بعد چو جڑی بھی دعا کرے اللہ اس اسم اعظم دی برکت نال قبول کر دینے۔ حضرات آئیے میں قرآنی پیکج دا دوسرا حصہ بیان کر چکے ہیں۔ اے لوگو ان حالات دے اندر میں دیکھ رہا سیدھے سادے عام لوگ اپنے گھراں چوں شفا لین لئی نکل دے نے، بیماریاں اور مصیبتاں دے حل واسطے کرو نکل دے نے، درباراں مزاراں خانقاہاں اور انہاں بابیاں ملنگاں دے کول جا کے اپنا مال بھی برباد کر دینے، اپنا ایمان بھی برباد کر دینے، اپنا وقت بھی برباد کر دینے۔ اللہ دی عزت دی قسم تواڈے مسئلیاں دا حل سورۃ الفاتحہ ہے، تواڈے مسئلیاں دا حل آیت الکرسی ہے۔ 4 دن تنہائی دی اندر فاتحہ پڑھ کے دیکھ، 4 دن تنہائی دی اندر آیت الکرسی پڑھ کے دیکھ، اللہ پاک تینوں جنت دی خوشبو دی پہلی کس دنیا تے عطا کرے گا جدوں تسی سورۃ الفاتحہ پڑھ لو، آیت الکرسی پڑھ لو۔ آئیے میں پیکج دا تیسرا حصہ بیان کرا۔ فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین۔ اللہ پاک دی طرف رحمت آ گئی ہے، شفا آ گئی ہے، بہار آ گئی ہے۔ حضرات اس قرآنی پیکج دا تیسرا حصہ فاتحہ تو بعد آیت الکرسی تو بعد سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نے آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا وإلیک المصیر لا یکلف اللہ نفسا الا وسعها لها ما کسبت وعلیها ما اکتسبت ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔
سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھیا کر. سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں اللہ پاک نے انہاں دے اندر بڑی برکت، بڑی رحمت اور بڑی عافیت اور دین و دنیا آخرت دی کامیابی رکھ دیتی ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انج مسجد نبوی دے اندر تشریف فرما نے اچانک آسمان دا دروازہ کھٹکھٹایا ہے. آپ فرماندے نے صحابہ پتہ جے کادی آواز آئی ہے؟ صحابہ دے نے اللہ دے نبی اسی نہیں جان دے. آپ نے فرمایا صحابہ اللہ پاک نے آسمان دا دروازہ کھولیا جڑا دروازہ اج تو پہلے کدی نہیں کھلیا. وقد نزل ملک من السماء لم ينزل قط، اور اللہ نے آسمان تو جو فرشتہ اتاریا جڑا اج تو پہلے کدی نہیں اتریا. اور انہیں مینوں آ کے کیا کیا ابشر بنورین، ابشر بنورین، اے نبی پاک جی خوش ہو جاؤ، اللہ پاک نے تانوں دو نور عطا فرمائے نے، اللہ نے تانوں دو چراغ عطا فرمائے نے، اللہ نے تانوں جو روشنیاں عطا فرمائیاں نے. جیڑا تہاڈا امتی ہے چراغ اپنی زندگی دی اندر روشن کرے گا، اللہ بیماریاں دے اندھیرے، کاروبار دے اندھیرے تے کاروبار دے اندھیرے اللہ ختم فرما دین گے. میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ اے دو چراغ جڑے نے ایک دا نام سورۃ الفاتحہ ہے تے دوجے دا نام سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نے. شوق نہ پڑھیا کرو اور محبت تے کثرت دے نال پڑھیا کرو، رب نیرے ختم کر دیندا ہے. یاد رکھو میرے پیارے بھائیو، جتنے لوگ کہندے نے نا قاری صاحب قرضے دا بوجھ ہے، بیٹیاں دا بوجھ ہے، مسائل دا بوجھ ہے، دی وجہ اسی سورۃ البقرہ دی آخری دعاواں نہیں پڑھدے. ساڈی زندگی دی اندر سورۃ البقرہ دی آخری دو آیتاں نہیں. جڑا بندہ سورۃ البقرہ دی آخری دو آیتاں پڑھے نا، مسلم پاک اندر ایک حدیث ہے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے جدو بندہ اللہ پاک دے حضور آخری دو آیتاں پڑھدا ہے تے پڑھدا پڑھدا انہاں جگہ تے پہنچدا ربنا ولا تحملنا ما لا طاقت لنا بی، اے میرے اللہ میرے تے او پار نہ پائیں جڑا پار میں نہیں چک سکدا. اللہ جڑے تو پہلیاں امتاں قوماں دے پار پائے نے اللہ او پار میرے تے نہ پائیں. اللہ میرے تے قرضے دا پار نہ پائیں، تیاں دا پار نہ پائیں، پتراں دا پار نہ پائیں. اللہ جڑیاں پریشانیاں میں اٹھا نہیں سکدا میرے تے او پار نہ پائیں. نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ انہاں ایت دا ٹکڑا پڑھدا ہے اللہ فرماندے نے قد فعلتو، جا میرے بندے تو مینوں جو آکھیا ہے میں تیرے رب نے انجی کر دیتا ہے. جا میرے بندے ہے میں تیری دعا نو قبول کر لیا ہے. اللہ ایک ایک بول دا جواب دیندا ہے. حدیث مسلم پاک دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے من قرأ اخواتی سورۃ البقرہ فی لیلۃ کفاتا. آقا فرماندے نے جیڑا بندہ رات نو سون لگا اپنے بستر تے لیٹن لگا سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھ لیندا ہے کفاتا، اللہ انہوں چوری تو بھی بچاندا ہے، ڈکیٹی تو بھی بچاندا ہے، بیماری تو بھی بچاندا ہے، آفت تو بھی بچاندا ہے. تے اللہ پاک او دی نامہ اعمال اندر پوری رات دی عبادت دا ثواب تحریر فرما دیندے نے، پوری رات دا ثواب اللہ عطا کر دینے. اے لوگو پیغمبر علیہ السلام دی صحیح حدیث ہے، نبی علیہ السلام نے فرمایا جس گھر دے اندر سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھیاں جان، نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پاک قیامت تک اس گھر چو جادو دے اثر نو ختم فرما دیندے نے، جادو دا اثر اللہ پاک اس گھر چو اٹھا لیندے نے. آئیے لوگو سورۃ الفاتحہ، آیت الکرسی اور سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں کثرت دے نال پڑھو، محبت دے نال پڑھو. اور آئیے میں اس قرآنی پیکج دا چوتھا حصہ بیان کراں. میرے اور تواڈے پیر و مرشد باب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے بیان فرمایا، میرے پاک پیغمبر کی بیان کر دینے جدوں فاتحہ پڑھ لو، آیت الکرسی پڑھ لو، اور پاک پیغمبر نے فرمایا سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں پڑھ لو. چوتھے نمبر تے قرآن پاک دے 30ویں سپارے دے آخری تینوں کل نے کل ہو اللہ پڑھیا کر، کل اعوذ برب الفلق پڑھیا کر،
کل اعوذ برب الناس پڑھیا کر. اور در در تے اپنیاں بندشاں دا حل لبنے والو, در در تے جا کے پریشان ہونے والو. روایت مسلم پاک اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا ہے, آپ فرماندے نے تکفیک عن کل شیء, جڑا بندہ آخری تینوں کل رج رج کے پڑھدا ہے, آقا فرماندے نے اللہ او دی زندگی دے سارے مسئلے آپ ہی حل کر دیندے نے. ساڈا بیڑا گرک کر دیتا جے موبائل نے, نیٹ نے, فیس بک نے, انٹرنیٹ نے, وی سی آر نے, کیبل نے. تنہائیاں نپاک ہو گئیاں, گندے مذاق, فوش مذاق, مناف کرنا, پولیسیاں, حماقتاں, شرارتاں, جہالتاں دی وجہ تو روحانی طور تے بیمار, جسمانی طور تے بیمار. کاش اللہ تنہائی دی اندر آیت الکرسی پڑھنے والا بنا دے, تنہائی دی اندر اللہ سورہ بقرہ دی آخری دو آیتاں پڑھنے والا بنا دے, تنہائی دی اندر اللہ آخری 3 کل پڑھنے والا بنا دے. آپ نے فرمایا تکفی کا ان کل شیء, جڑا آخری تینوں کل کثرت محبت دے نال پڑھدا ہے, اللہ دی زندگی دے سارے معاملے آپ حل کر دیندا ہے. آئیے لوگوں, فجر تو بعد 3 دفعہ, زور تو بعد 1 دفعہ, عصر تو بعد 1 دفعہ, مغرب تو بعد 3 دفعہ, عشاء تو بعد 1 دفعہ, اور رات نو اپنے بستر تے لیٹن لگے ہم 3 دفعہ. آخری تینوں کل پڑھو, اللہ دین و دنیا آخرت دے سب خزانے عطا کرے گا, سب آفتاں مصیبتاں تو اللہ بچائے گا. سننے ابی داؤد اندر ایک حدیث ہے کہ جدوں آخری تینوں کل آئے نا, نبی علیہ السلام اس تو پہلے بڑا لمبا چوڑا ذکر کر دے, بڑی لمبی چوڑی منزل پڑھ دے, بڑیاں لمبیاں چوڑیاں دعاواں کر دے. جدوں قرآن پاک دے 3 سپارے دے آخری تینوں کل آئے, پیغمبر نے اپنے اکثر اذکار چھڑ کے تے زیادہ توجہ میرے پیغمبر نے آخری تینوں کل دی طرف کر لئی ہے. میرے پیغمبر کل ہو اللہ پڑھ دینے, کل اعوذ برب الفلق پڑھ دینے, کل اعوذ برب الناس پڑھ دینے. اور کئی میرے بھائی آندے نے قاری صاحب لو جی کل ہو اللہ, اے دیکھ ننی منی جی صورت ہے, قد چھوٹا ہے, صاحب چھوٹا ہے, حجم چھوٹا ہے, اینو پڑھیں گے کی ملے گا, بہت چھوٹی جی قرآن پاک دی صورت ہے, اے دا فائدہ کی ہوئے گا. اے اللہ دے بندو, اے دا اللہ نے شان نہ بنایا ہے. غالباً مسلم دے اندر روایت ہے, آقا فرماندے نے انہا تعدل ثلث القرآن, جیڑا بندہ کل ہو اللہ پڑھدا ہے, کلی کل ہو اللہ قرآن پاک دے 10 سپاریاں دا مقابلہ کر دی. مسجد قباء دے اندر ایک امام ہے, توجہ فرمانا, بڑا ایمان افروز واقعہ میں بیان کرا. مسجد قباء دا امام انہاں کل ہو اللہ نال پیار کردا ہے کہ جدوں مغرب پڑھاندے نے یا عشاء پڑھاندے نے یا فجر پڑھاندے نے, سورہ فاتحہ تو بعد فوراً کل ہو اللہ پڑھدے نے, پھر کوئی ہور سورت پڑھدے نے, وچکار لازمی کل ہو اللہ پڑھدے نے. مسجد دی انتظامیہ اکٹھی ہو کے آ گئی, آ کے کہنے لگی قاری صاحب سورہ فاتحہ تو بعد تسی فوراً کل ہو اللہ پڑھدے ہو, تہاڈی پھر تسلی نہیں ہوندی, پھر کوئی اور چیز پڑھدے ہو, یا کل ہو اللہ پڑھیا کرو یا کوئی اور سورت پڑھیا کرو. میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی کہندے نے نہیں میں کل ہو اللہ پڑھنی ہے, فاتحہ تو بعد پڑھنی ہے. خیر چند دنوں تو بعد نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد قباء دے اندر آئے. آ کے میرے پاک پیغمبر علیہ السلام نے 2 نفل پڑھے, عمرے دا ثواب پایا ہے. تے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول مسجد قباء دے لوگ آ گئے تھے, آ کے کہنے لگے اللہ دے نبی, امام صاحب دی آواز بھی پیاری ہے, کردار بھی پیارا ہے, علم و عمل تے بھی اسی مطمئنہ, لیکن اللہ دے پیغمبر انہاں دی ایک گل سانو سمجھ نہیں آئی ہے. جدوں بھی جماعت کراؤندے نے فاتحہ تو بعد کل اللہ پڑھ دینے, پھر کوئی اور سورت پڑھ دینے, وچکار اللہ دے نبی لازمی کل اللہ پڑھ دینے. اسی بڑا ڈکیا بڑا روکیا ہے, لیکن یہ باز نہیں آئے. نبی علیہ السلام نے اس صحابی نو بلایا ہے تے میرے پاک پیغمبر فرما دے رہے کیوں تو پڑھنا ہے کل ہو اللہ فاتحہ تو فوراً بعد, وچکار تو کل ہو اللہ کیوں پڑھنا ہے؟ اللہ دی قسم جواب دیا آج تو 1400 سال پہلے دیتا ہے, لیکن ایمان اج بھی تازہ ہو رہا ہے. کہندہ اللہ دے نبی ہور گل کوئی نہیں, کل ہو اللہ دی اندر اللہ دا تعارف ہے, تے کل ہو اللہ مینوں چنگی بڑی لگ دی ہے.
اللہ دے نبی قل ہو اللہ مینوں سونی بڑی لگ دی ہے قل ہو اللہ احد کہہ دیجیے اللہ اکیلا ہے یکتا ہے تنہا ہے منفرد ہے نرالا ہے اللہ الصمد اللہ بے عیب ہے با کمال ہے بے نیاد ہے ہر قسم کے زوال سے پاک ہے الصمد دے 27 مارے مفسرین نے کتاباں دے اندر لکھے نے لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ دے نبی ہور کوئی گل نہیں اے دی اندر اللہ دی توحید ہے اے دی اندر میرے اللہ دا تعارف ہے اے دی اندر میرے اللہ دی پہچان ہے تے مینوں کل ہو اللہ پیاری بڑی لگ دی ہے اوے لوگوں میرے نبی پاک نے اس موقع تے کی فرمایا ہے آپ نے فرمایا تو کل ہو اللہ نال پیار مسجد قباء چ کرنا ہے تیرے نال پیار اللہ عرش بری تے کردا ہے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین آئیے لوگو سورۃ الفاتحہ آیت الکرسی ہے پردے اندر بیٹھنے والی اگر میری بیٹی میری بہن میری ماں کتے اپنے گھر دی چار دیواری دی اندر مسلے تے بیٹھ کے تیرا خامد کاروبار تے چلا جائے تیرا بیٹا کاروبار تے چلا جائے تیرا بھائی تیرا باپ کاروبار تے چلا جائے میری بیٹی میری اسلامی بہن تو مسلح بچھا کے باوضو بیٹھ کے گھر دے اندر آیت الکرسی پڑھیا کر گھر دے اندر سورۃ البقرہ دی آخری دو آیات پڑھیا کر گھر دے اندر آخری تینوں کل محبت تے کثرت نہ پڑھیا کر جس گھر دے اندر پیکج وظیفہ اور فاتحہ آیت الکرسی سورہ بقرہ دی آیتاں آخری تینوں کل کثرت دے نال پڑھے جاندے نے اللہ اس گھر دی بیماری بھی چک لیندا ہے تے اللہ اس گھر دی غربت بھی چک لیندا ہے بیڑا غرق کر دیتا ہے تویز فروشاں نے نہ بابیاں ملنگاں نے ایمان بھی لٹ لیا مال بھی لٹ لیا وقت بھی برباد کر دیتا نہ اگر کوئی بے اولاد بیٹھا ہے میں اپنے پرا دی خدمت گزارش کرانگا میرا بے اولاد پرا اس پیکج نو آن کرے کثرت اور محبت دے نال پڑھے اعوذ باللہ تو بعد ایک ترتیب دے نال پہلے فاتحہ پڑھ پھر آیت الکرسی پھر سورۃ البقرہ دی آخری دو آیتاں پھر آخری تینوں کل اللہ پاک تینو برکت اولاد جیسی نعمت بھی عطا کرے گا شفا جیسی نعمت بھی عطا کرے گا دین و دنیا دی بھلائی بھی عطا کرے گا اور جڑا بندہ کہندا نا قاری صاحب مینوں غصہ بڑا چڑھدا ہے میں گالیاں بڑیاں دینا میرا دل بڑا سخت ہے تنہائی دے اندر پیکج پڑھیا کر اللہ پاک تیرے دل نو نرم کر دے گا تے تیریاں اکھاں نو اللہ آنسواں تر کر دے گا اے وظیفے دلاں نو نرم کر دے جے اکھاں نو نم کر دے جے آخرت دی فکر پیدا کر دے جے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین آئیے میں آخری بات اپنے پیکج دی بیان کراں پنجاں چیزاں تے مشتمل ہے قرآنی پیکج آن بھی کرو عام بھی کرو چل دے پھر دے بہن دے اٹھ دے تنہائی دی اندر نو پڑھو اللہ تہاڈی زندگی مبارک کر دے گا اس پیکج نو آن کرو جے ککھاں دی کلی اندر بھی زندگی بسر کرے گا اللہ تینو بادشاہاں دے محلہ نالوں زیادہ لذت عطا کرے گا فاتحہ تو بعد آخری دو آیتاں تو بعد آخری تینوں کل تو بعد کیا نبی علیہ السلام دی حدیث بخاری پاک دی یاد نہیں کہ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بیمار ہوئے نا تے اما فرماندیاں نے انج اللہ دے پیغمبر اکھاں اٹھا کے نگاہاں نو اٹھا کے میرے ول ویندے نے نال اللہ دے پیغمبر اپنے لباں نو حرکت دیندے نے تے میں سمجھ جانی ہاں اللہ دے پیغمبر مینوں کہہ رہے نے عائشہ آخری تینوں کل پڑھ کے مینوں دم کر دیو اما فرماندیاں نے جدوں میں آخری تینوں کل پڑھ کے پیغمبر نو دم کر دی اللہ میرے پیغمبر نو فاقہ عطا کر دیندے کیوں تو اپنے باپ تے فاتحہ پڑھ کے دم نہیں کردا کیوں اپنے باپ تے آخری تینوں کل پڑھ کے دم نہیں کردا مہنگے تے مہنگے ڈاکٹر کو لے کے جانا ہے اچھے تو اچھے ہاسپٹل اندر لے کے جانا ہے اعلیٰ تو اعلیٰ معالج اور ڈاکٹر حکیم دی دہلیز تے جانا ہے کاش تو اپنے گھر اندر بیٹھ کے محبت دے نال صبح و شام میں دم کریں محبت دے نال اپنے گھر دے اندر پیکج پڑھیں اللہ شفا بھی عطا کرے برکت بھی عطا کرے بہار بھی عطا کرے اور آئیے لوگوں جدوں آخری تینوں
تینوں کل پڑھ لو. پھر 5ویں نمبر تے آخری بات کی ہے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پاک پڑھیا کر. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. نبی علیہ الصلوۃ والسلام تے درود پاک پڑھیا کر. کیڑا مسئلہ ہے جڑا درود پاک نال نہیں ہوندا؟ کیڑی رحمت ہے جڑی اللہ پاک درود پاک نال عطا نہیں کردے؟ آئیے لوگو اہل حدیثاں دی دعوت حق ہے اللہ دے قرآن نہ جڑ جاؤ، سورۃ الفاتحہ نہ جڑ جاؤ، آیت الکرسی نو اپنا معمول بناؤ، سورۃ البقرہ دی آخری دعا نو اپنا معمول بناؤ، نبی پاک تے درود پاک پڑھو. اللہ دین و دنیا آخرت دے سب خزانے عطا کرے گا. اور اگر تسی یہ چاہتے